او کرلی۔ استاد جی۔ اوئے اج آپاں بڑا وڈا شکار ماریا اے۔ او جیہدے کولوں گڈی کھوہی اے، اوئے اوہدا کی حال ہو رہیا ہوسی؟ اوہ تے مر گیا ہونا اونج ای تھاں۔ اوئے ظالما، او کدھرے ایہہ نہ ہووے اوہدے کول اکو گڈی ہووے، اوئے اوہدی روٹی روزی دا ایتھوں ای مسئلہ چلدا ہووے۔ استاد جی، سانوں کی ایہدے نال؟ اوئے اسیں تاں چور آں، ڈکیت آں، سانوں کی؟ واقعی توں صحیح کہنا ایں۔ آ جا جویریہ، آ جا۔ مینوں لگدا اے کوئی گڈی تے کھڑی اے۔ شام ہو گئی ٹر ٹر کے وی۔ او کرلی۔ ہاں جی استاد جی۔ اوئے گھر لٹن توں بعد، ہاں۔ اوئے آپاں کوئی ہور وی لٹنا اے یا گھر چلیے؟ میں تے کہنا استاد جی، اج وڈا ہتھ مار لیا، چلیے گھر ای۔ اوئے ایہہ ویچاں گے کیویں؟ ایہدی نمبر پلیٹ لاہ کے، ایہدے پارٹ لاہ کے ایہنوں فیر ویچنا۔ چھوٹے بھائی، بات سنو۔ اوئے۔ ہاں جی۔ ایہہ گڈی تہاڈی اے؟ ہاں جی۔ ذرا سانوں اگے تک لئی جانا۔ نہیں نہیں، اسیں نہیں جانا اگے تک۔ کیوں؟ نہیں نہیں، اسیں اگے تک نہیں جا سکدے۔ شام ہو گئی، مہربانی کرو۔ نہیں نہیں، اسیں نہیں اوئے جانا۔ ادھر آؤ، ادھر آؤ۔ او گل سن میری بی بی، کی ویکھی جانی؟ ایہہ گڈی تے توں پیسے بھرے، ایہہ گڈی تیرے پیو دی اے، تینوں پتہ نہیں؟ استاد جی، میں گل کرنا، نہیں جانا اسیں۔ ایہہ گڈی میرے پیو دی نا تے تہاڈے وی پیو دی نہیں اے۔ تسیں شکل توں مینوں چور لگ رہے او۔ بک بک نہ کر۔ کیوں؟ بکواس کرنی اے، زبان چلانی اے؟ سچ سچ دسو، گڈی کس دی اے؟ گڈی ساڈی اے استاد جی، دسدے نہیں او ایہناں نوں، گڈی ساڈی اے۔ پتہ تے مینوں لگ گیا جیہدی وی ہے، جو وی ہے، لیکن تسیں اپنی زبانی دسو گے۔ گڈی میرے استاد دی اے۔ ہاں، استاد دی شکل ای نہیں تہاڈی گڈی والی۔ اوئے چپ کر، شکل نہیں گڈی آ۔ اوئے ایس ایچ او شبو ماچھی۔ اوئے شبو مینوں کہندے۔ میرے استاد کول بڑا پیسہ اے۔ بڑا پیسہ اے، میں کہندی تہاڈا حلیہ ویکھو پیسے والا۔ ایس ایچ او تاں لگ ای نہیں رہیا توں کتھوں وی۔ ایس ایچ او دے سر تے سنگ ہوندے نیں، او جیہڑے میرے سر تے نہیں ہن۔ بکواس کرنی۔ استاد، سر کھپان دا کی فائدہ؟ چلو چلیے۔ پولیس اے۔ نقلی پولیس اے۔ لگ ای نہیں رہیا مینوں تاں لگدا۔ استاد، سر کھپان دا کی فائدہ؟ چلو چلیے جلدی اسیں۔ او لگدا اے ایہناں دوناں نوں تھانے لے جانا، حوالات چ بند کرنے آں۔ ایہناں دا دماغ ٹھکانے آئے گا۔ کیویں تسیں لے کے جاندے او سانوں تھانے؟ ایڈے تسیں تھانے کھڑن والے ہے نہیں آ، تہاڈا حلیہ ویکھو۔ تھانے دے بجائے میں تہانوں ایتھے پھڑ کے پھینٹا لا دینا۔ ایہہ تہانوں پتہ اے جتھے تسیں کھڑے او، جگہ کیہدی اے؟ کیہدی اے؟ کیہدی؟ تہانوں دساں میں کیہدی اے؟ کیہدی اے؟ ایہہ جگہ ساڈی اے، کیہدی زمین چ کھڑے او؟ ٹھیک اے نا؟ تے بڑی بک بک لائی ہوئی تسیں۔ او لعنتیا۔ کدوں دی میں تہاڈی بک بک سن رہی آں۔ آپی، آپی، ایہہ گڈی چاچے بشیرے دی اے۔ اوہ ویکھو نمبر پلیٹ میں ویکھی اے سارا۔ لعنتیا، او لگدا کسے عذاب وچ پھس گئے آں۔ اوئے ایہہ تاں سچی مچی دی گڈی چوری دی، تینوں پتہ اے۔ او نکلیے، ایہہ نہ ہووے پولیس کٹ پھاڑ کرے ساڈی۔ او جان چھڑائیے ایہناں کولوں، کوئی مکھن لاہیے۔ لی، او گل سن، ایہناں نوں تاں لگ گیا پتہ، ٹھیک اے، او گڈی تاں اساں چاچے بشیرے دی کھوہی اے۔ تے ہن آپاں جان چھڑا کے ایتھوں نکلیے۔ اوئے ایہہ نہ ہووے میرے توں تاں پولیس کولوں کٹ نوں کھائی جاندی۔ میں، اک منٹ استاد جی، کتھے جانا تسیں باجی؟ اسیں کتے وی نہیں جانا، جتھے اسیں ہے واں اوتھے اسیں تہانوں لاہ آنے آں، اسیں تہانوں لاہ آنے آں۔ بڑی مہربانی تہاڈی۔ جاؤ، اللہ تہاڈا بھلا کرے۔ تے گڈی چوری دی تے اسیں کیوں بہاں گے گڈی چ؟ اسیں تہاڈے نال کیوں جاواں گے؟ اسیں پاگل آں؟ نکل استاد، بھج۔